آیت مبارکہ تلاوت کی ہے اور ایک حدیث مبارکہ تلاوت کی ہے. دعا ہے خلاق عالم مجھ جیسے کم علم کم فہم نو شرع صدر دے نال اور اپنے فضل و کرم دے نال حق تے سچ کہن دی توفیق عطا فرمائے. اور جیڑی بھی گل عرض کیتی جائے دعا ہے اللہ مینوں تھانوں ساریاں نوں مل کے اس تے عمل دی بھی توفیق عطا فرمائے. میرے بھائیو دوستو بزرگوں، پچھلے جمعے جس جگہ تو بات ختم کیتی سی میں کیا سی اگلے جمعے سے اس جگہ تو گل شروع کیتی جائے گی. پچھلے جمعے بات اس جگہ تے پہنچی سی کہ ہر ملک دی، ہر شہر دی، ہر بستی دیاں تین چیزاں، ہر بستی دی، ہر ملک دی ضرورت ہے، ہر شہر دی ضرورت ہے، بلکہ انج کہاں تے ہر گھر دی ضرورت ہے. جیڑا آ کے گھر وچ بندہ تین چیزاں تے کنٹرول کر لے او بندہ کامیاب. ملک وچ آ کے حکمران تین چیزاں تے قابو پا لوے او حکمران کامیاب ہے. ہر آن والا حکمران او دی سب تو پہلے نظر انہاں تین چیزاں تے ہوندی ہے. انہاں چوں ایک گل پچھلے جمعے عرض کیتی سی، او گل اے سی کہ ہر ملک دی جڑی تین چیزاں ضرورت ہے، پہلی نو امن کیا جاندہ ہے، دوسرے نو روب دبدبا کیا جاندہ ہے، تیسرے نو معیشت بحال ہو جائے، خوشحالی آ جائے. ہر آنے والا حکمران کہندے کہ میرے ملک چ امن قائم ہو جائے، میں جناب علی اس ملک دا روب دبدبا دوسرے ملکاں اتے پا دواں. تیسرا جناب علی میرے ملک دی معیشت بحال ہو جائے، میرا ملک بحال ہو جائے، خوشحالی آ جائے، غربت ختم ہو جائے. پھر پچھلے جمعے میں گل کیتی سی ان تین چیزاں واسطے. ایک میری تا تیری سوچ ہے، ایک سوچ امام الانبیاء دی ہے، ایک میرا تے تیرا نظام ہے، ایک نظام اوے جڑا نبیاں دے امام دیتا. میری سوچ چھوٹی، میری سمجھ چھوٹی، میری عقل چھوٹی، اس نبی دی عقل کتنی بڑی جے بارے امام راضی کہندے اگر کوئی آدمی نبی دی عقل نو ترازو چ تولنا چاہے تو تول نہیں سکدا، کوئی سمجھنا چاہے تو سمجھ نہیں سکدا. باقی سمجھون واسطے اتنی مثال دیندے فرمایا جے میں ایک دریا چلدا پیا، اس دریا وچ بندہ کوئی سوئی ڈبوئے، سوئی ڈبو کے سوئی نو باہر کڈ لوے، اس سوئی نال جڑا قطرہ لگیا ہویا ہے اے ساری کائنات دی عقل ہے تے بہن والا دریا سمندر مصطفیٰ دی عقل ہے. اس نبیوں دے امام ایک نظام دیتا ہے، وہ نبیوں دے امام نظام دیتا ہے. اسی اپنے ملک چمن قائم کرنے واسطے حکمرانہ نے فوج بنائی، پولیس دا محکمہ ایجاد کیتا، پھر فوج دے کے مختلف شعبے کہ جناب علی اے رینجر ہے، اے آرمی ہے، اے فلاں اے فلاں، پولیس دے شعبے اے ڈولفن ہے، اے کمانڈو ہے، اے پنجاب پولیس، پٹرولنگ پولیس، فلاں فلاں مختلف اگے شعبے. انہاں سارے نو بناؤن دا مقصد ہے کہ ملک چ امن نافذ کر دیتا جائے، امن قائم کر دیتا جائے. دوسری گل کہ جی ملک دے اندر معیشت بحال ہو جائے، خوشحالی آ جائے. او دے واسطے حکمران، ہر ملک دا حکمران وہ کہندے جی دوسرے ملک نال رابطہ ہونا ضروری ہے. اگر دوسرے ملکاں نال لین دین تجارت نہ کریے تو ملک ڈوب جائے گا، ملک دی معیشت خراب ہو جائے گی. تیسرا کام میں کیتا جاندے اے جی روب اس ملک دا دوسرے ملکاں تے پہ جائے، او دے واسطے کی کر دیں، او دے واسطے ایٹم بنایا جاندہ ہے، میزائل بنایا جاندہ، پھر انہوں نمایاں کیتا جاندہ. میرے کول اس طرح دے مسائل نے، میرے ملک دے کول اتنی ایٹمی طاقت ہے، میرے کول مسائل اتنا جڑا اتنے علاقے جناب علی فنا کر دے گا، اتنے علاقے تباہ کر دے گا، او دی سپیڈ اتنی، او دی جناب علی مار اتنی. اس سارے روب پون واسطے یہ چیزاں اپنائیاں جاندیاں. میرے نبی علیہ السلام نے نظام دیتا سی. اللہ دے نبی نے جڑا نظام دیتا، اللہ دے نبی نے فرمایا میرے امتیو
فرمایا آؤ نالے لوگو اپنے اتے دین نافذ کر لو، میرے طریقے تے چل پو، میری سنت تے عمل کر لو، امن بھی قائم ہو جائے گا، رعب بھی پیدا ہو جائے گا، معیشت بھی بحال ہو جائے گی۔ اللہ دے نبی نے 3 گلاں عدی بن حاتم تائی نو کہیں سی، فرمایا عدی اگر اللہ تینوں تھوڑی جی عمر دیتی، اپنی سر دی اکھاں نال دیکھے گا، ہیرا مقام تو ایک عورت چلے گی، بیت اللہ طواف کرے گی، ہیرا مقام کوفے دا شہر ہے، بیت اللہ کو سینکڑوں میل دور، اتو ایک عورت زیور نال آراستہ ہو کے بیت اللہ آئے گی، طواف کرے گی، زیور نال آراستہ ہوئے گی، سامان نال لدی ہوئی ہوئے گی، لیکن پورے راستے اندر انہوں کوئی خوف خطر نہیں ہوئے گا۔ پھر دوسری گل میرے نبی نے فرمائی، عدی اگر اللہ نے تھوڑی جی تینوں اور عمر دیتی، اپنی سر دی اکھاں نال دیکھے گا۔ اللہ دے نبی نے فرمایا لوگ سونا چاندی لے کے کھلوتے ہون گے، صبح تو شام تک چکر لاؤن گے، شام نو گھر واپس آ جان گے، کوئی سونا چاندی لین والا نہیں ملے گا۔ تیسرا فرمایا عدی اگر اللہ نے تینوں اور تھوڑی جی عمر دیتی، اپنی سر دی اکھاں نال دیکھے گا، کسرا فتح ہوئے گا، کسرا دے کنگن مدینے آ کے تقسیم ہون گے، کسرا اس وقت دی سپر پاور طاقت۔ اللہ دے نبی نے 3 گلاں کس ٹائم کیتیاں جدوں صحابہ کول کھان واسطے کچھ نہیں، پین واسطے کچھ نہیں، پیراں چ جتی کوئی نہیں، سر تے رکھن واسطے کپڑا کوئی نہیں، کسے کول تلوار ہے تے زرہ کوئی نہیں، جدے کول زرہ ہے تے تلوار کوئی نہیں۔ جناب علی اس حالت اندر میرے نبی نے اے اعلان کیتا، پھر امن قائم ہویا۔ پچھلے جمعے دے اتے بڑی تفصیلاً گل ہو چکی ہے، کس طرح امن قائم ہویا۔ اتنا امن قائم ہویا کہ انسان تے انسان، شیر بیڑیے درندے جنگل دے، ایتھے بکری کھڑی ہے، ایتھے شیر کھڑا ہے، ایتھے بیڑیا کھڑا ہے، ایتھے بیڑ کھڑی ہے۔ نبی دے غلام اپنی عبادت مشغول ہے، شیر بیڑی آ کے جڑے انہاں بکریاں نو چیر پھاڑ کر دے سی، وہ آ کے پیرا پہ دین دے نے، آ کے حفاظت کر دے نے۔ اتنا امن قائم کر دیتا گیا۔ عمر بن عبدالعزیز نو پوچھن والے پوچھیا، عمر ایک ہی جادو کیتا ہے، اتنا امن قائم کر دیتا کہ کوئی بیڑ یا بیڑ تے حملہ نہیں کردا، شیر بکری تے حملہ نہیں کردا۔ عمر بن عبدالعزیز دا ایک جملہ سی، فرمایا لوگوں میں کسے تے کوئی جادو نہیں کیتا، فرمایا میں آسمانہ والے نال صلح کر لئی ہے، زمین والے نے آپس صلح کر لئی ہے۔ یہ اتنا امن قائم کر دیتا گیا۔ دوسرا میرے نبی نے فرمایا سی رعب دبدبا، میرے بھائیو دوستو بزرگو رعب دبدبا۔ تیسری گل میرے نبی نے فرمائی سی لوگ سونا چاندی لے کے کھڑے ہون گے، کوئی لین والا نہیں ملے گا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ، حضرت عمر فاروق دا زمانہ، معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ یمن دے گورنر نے، حضرت معاذ بن جبل نے جیڑی مال غنیمت ٹیکس وصول ہویا، یمن دے لوگوں کو جیڑی زکاة وصول کی تھی، وہ دا 2 حصے یمن آلیاں تے تقسیم کر دیتے، ایک حصہ پیچھے مرکز نو بھیجیا۔ حضرت عمر کو لایا مال، حضرت عمر نے دیکھیا کہ معاذ نے یمن دے وچوں تیسرا حصہ مرکز نو بھیجیا۔ مرکز کو مال آوے تے مرکز نو خوش ہونا چاہیے یا رنج ہونا چاہیے؟ بولو جی، حکومت کو لاجی کوئی جاوے وہ خوش ہوندے کہ ناراض ہوندے؟ امیر المومنین نے فوراً خط لکھیا، مال واپس کر دیتا۔ فرمایا معاذ تینوں پتہ نہیں، اللہ دے نبی دا حکم تیرے سامنے نہیں۔ اللہ دے نبی نے فرمایا جس علاقے وچوں زکاة وصول کیتی جائے، جس علاقے دے امیرہ کو زکاة وصول کیتی جائے، اسے علاقے دے غریباں وچ تقسیم کیتی جائے گی۔ اے یمن آلے دا زکاة دا مال ہے، اے یمن آلے غریباں دا حق ہے، انہوں مدینے کیوں بھیجیا؟ حضرت معاذ نے رکا پڑیا، پھر واپس مال بھیج دیتا اور نال چٹی لکھ کے دیکھی۔ فرمایا عمر امیر المومنین، یمن آلیاں دے وچ کوئی لین والا نہیں ملدا، ہے مال میرے تو زیادہ ہو چکے ہے، اس واسطے مرکز نو بھیجیا جا رہا۔ دوسرے سال 2 حصے، تیسرے سال 3 حصے مرکز نو بھیج دیتے گئے۔ میرے بھائیو دوستو بزرگو، گل کرن دا مقصد
اللہ دے نبی نے فرمایا اتنا مال ہو جائے گا، اتنی فراوانی آ جائے گی، کوئی لین والا نہیں ملے گا۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا زمانہ، حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا زمانے اے پریکٹیکلی طور تے ہویا۔ فرمایا لوگ اپنے ہتھاں تے سونا چاندی لے کے صبح نو اعلان کر دے، شام تک چکر لاؤندے، شام تک انہاں نو کوئی بندہ سونا چاندی لین والا نہ ملتا۔ پریکٹیکلی طور تے کر کے دکھایا۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا زمانہ، مصر دا گورنر نام عبدالحمید ہے۔ عبدالحمید گورنر نے عمر بن عبدالعزیز نو خط لکھیا، حضرت اتنا زکاة دا مال جمع ہو گیا، میں مرکز دی طرف بھیج رہا ہوں۔ حضرت عمر بن عبدالعزیز نے فرمایا ضرورت نہیں ہے، مرکز کو خود جگہ کوئی نہیں رکھنے واسطے، کوئی ضرورت نہیں، اپنے علاقے دے غرباء تقسیم کر۔ خط لکھیا، حضرت میں تقسیم کر چکیا۔ فرمایا اچھا اپنے علاقے اعلان کر، کسی دی بیوہ بچی بیٹھی ہوئی گھر اندر، او دے جناب علی وظیفہ لگوا دے۔ فرمایا حضرت وظیفہ بھی لگوا چکیا۔ پھر خط لکھیا، کسی بالغ بچی شادی تو بیٹھی ہے، انہوں نے ایک سالے کو جوڑا دیکھ کے، لڑکا دیکھ کے، وہ شادی میں پیسے خرچ کروا دے۔ فرمایا حضرت شادیاں بھی کروا چکیاں۔ فرمایا اعلان کر، کوئی آدمی فوت ہو گیا ہے، انہیں کسی دا قرضہ دینا ہے، پچھوں وارث قرضہ دین دی صلاحیت نہیں رکھ دے، غریب ہے۔ فرمایا انہوں نے قرضے ادا کر۔ فرمایا حضرت قرضے بھی سارے ادا کر چکیاں، پھر بھی مال زیادہ ہے۔ عمر بن عبدالعزیز نے پھر لکھیا، فرمایا اس طرح کرو، جڑیاں بنجر زمینہ پیاں ہوئیاں نے، انہاں بنجر زمینہ تے حل چلاؤ، انہاں زمینہ نو آباد کرو، تے مناسب قیمت دے اتے لوگاں دے اندر زمینہ تقسیم کر دو، زمینہ آباد کرنو پیسہ اتے خرچ کر دو۔ گورنر خط لکھیا، حضرت ایک کام بھی کر چکے ہیں، مال پھر بھی زیادہ۔ میرے بھائیو دوستو بزرگوں، اتنی خوشحالی آ جائے گی۔ اللہ دے نبی نے فرمایا اے نظام نافذ کر دو، اے نظام نافذ کر دو۔ اللہ دے نبی نے فرمایا اگر چاہتے ہو تھوڑی معیشت بحال ہو جائے، فرمایا معیشت تباہ اس ٹائم ہوئے گی جس ٹائم امراء لوگ زکاة دینا چھوڑ دیں گے، اپنی زمینہ دا عشر دینا چھوڑ دیں گے۔ فرمایا اس دن معیشت تباہ ہو جائے گی۔ ہن اسی اپنے آپ سوچئے، اسی کتنی کی زکاة دیں دیں؟ اسی زکاة پوری دیں دیں اپنے مال دی؟ ہر فصل تو اسی عشر دے دا نہیں دیں دیں۔ میرے نبی نے فرمایا جدوں تک زکاة نہیں دے گی امت میری، عشر نہیں دے گی، ایدی معیشت بحال نہیں ہو سکتی۔ میرے بھائیو دوستو بزرگو، کس ٹائم دو روسی ابو بکر صدیق جہاد واسطے نکل دے پینے، لوگوں نے زکاة دے انکار کیتا، حضرت ابو بکر میدان چتر آئے۔ حضرت عمر نے فرمایا ابو بکر انہوں نے صرف زکاة دے انکار کیتا ہے، حالے حالات اس پوزیشن جس نہیں، ینگ یمامہ دے اتے لڑائی جا رہی ہے، صحابہ ادھر لڑ دے پینے، ابو بکر اتنی جلدی انہاں دے خلاف ابھی قدم نہ اٹھاؤ۔ حضرت ابو بکر صدیق نے فرمایا جیڑا نبی دے دور وچ ایک اٹھ زکاة وچ دیندا سی، نال رسی بھی دیندا سی جد نال اٹھ نو بن کے لے کے جائی دا۔ فرمایا ہن ابو بکر دے زمانے چ اگر اس اٹھ دیتا زکاة دے وچ رسی نہ دیتی، ابو بکر دے خلاف بھی جہاد کرے گا۔ فرمایا معیشت بحال اس واسطے ہوئے گی، اس ٹائم ہوئے گی جس ٹائم امت زکاة دینا شروع کر دے گی۔ میرے بھائیو پھر ہر طرف فراوانی ہی فراوانی، ہر طرف جناب علی خوشحالی ہی خوشحالی۔ جس ٹائم امت زکاة دینا چھوڑ دے گی، حکمرانہ تے مت رو، اس علاقے دے لوگ امیر لوگ اپنی زکاة نال اپنے علاقے دے غرباء نو کور کر سکتے نہیں کر سکتے؟ ہر بستی دے لوگ اپنے پنڈ دے غریباں نو کور کر سکتے ہیں، ہر شہر دے لوگ اپنے شہر نو اپنی زکاة عشر دے نال کور کر سکتے ہیں۔ میرے بھائیو دوستو بزرگو، میرے نبی نے فرمایا اگر چاندے نظام میرے نبی دیتے، اگر چاندے ہو معیشت بحال ہو جائے، اپنی زکاة دیو، اپنا عشر دیو،
اور پورا پورا دو، اپنی مرضی نہ دو، اتنا دو جتنا میرے نبی نے حکم دیتا ہے، اتنا عشر اتنا زکوٰۃ دو۔ تیسری بات میرے نبی علیہ السلام نے فرمائی، فرمایا روب اور دبدبا، فرمایا کہ روب اور دبدبا پوری دنیا تے پہ جائے گا اگر اس نظام نو لے کے چلو گے، میری سنت نو پکڑ لو گے، پھر ایسا روب اور دبدبا قائم ہوگا، ایسا روب دبدبا میرے بھائیوں دوستو بزرگوں، کار کوٹھی بنگلیاں وچ روب نہیں، مال و دولت چ روب نہیں، چنگے عہدے دے وچ روب نہیں، اچھا جبا کبا پہن دے وچ روب نہیں، روب واسطے تعلیم بھی ضروری نہیں، روب پیغمبر دے کردار دے وچ آئے گا، پیغمبر دی سیرت اپنا، پیغمبر دی صورت اپنا، پھر ایسا روب آئے گا، ایسا روب آئے گا، ارے پڑھیا ہویا کچھ نہیں، بکریاں چرواؤن والا، بکریوں دا چرواہا ربیع بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بکریاں چروا کے آئے، بکریاں نو باڑے وچ بند کر دے پہلے، امیر المومنین حضرت عمر دی نظر پئی، فرمایا ربیع بات سن، جی امیر المومنین، فرمایا جائے رستم دے دربار اندر، رستم نو دعوت دے کے آ، اسلام دی دعوت دے کے آ، ان کو اسلام قبول کر، اگر اسلام قبول نہ کرے ان کو جزیہ ٹیکس وصول کر کے لے کے آ۔ ربیع بن عامر غریب صحابی، بکریاں دا چرواہا، تھلے تہمت بنی ہوئی، اتے چادر لئی ہوئی، پھٹے پرانا لباس ہے، تلوار لئی گھر وچوں، او دے اتے ٹاکیاں ولیاں ہویاں، ٹاکیاں لپٹیاں ہویاں، رستم دے دربار چ گئے، رستم دے دربار چ جان دا کئی مرتبہ ذکر چکیاں، انداز عجیب سی اس نبی دے غلام دا، رستم اس وقت دا جناب علی منیا تنیا حکمران، اپنے اندر پوری سپر پاور طاقت، رستم دے دربار دے اندر نبی دا غلام گیا، گدے دے اتے سوارے، رستم دے دربار لگیا ہویا، دربانہ نے روکیا، فرمایا اب کدے آئے، کدے جانا چاہنے، فرمایا رستم نال ملاقات کرنے واسطے آیا، فرمایا رستم نال ملاقات کرنے واسطے لباس رستمی ہوئے گا، نبی دے یار فرمایا جدو سی محمدی لباس پا لئیے، پھر رستمی لباس دی ضرورت نہیں، پھر اگے بڑھدا ہویا، رستم دے تخت کول پہنچیا، رستم دے تخت دے نال اپنی جناب علی اس گدے دی سواری نو انہوں دے تخت دے نال بنیا، اصل تخت دے نال نہیں سی بنیا، رستم دی گردن نال بن دیتا سی کہ میرا مریل گدا تیرے تخت شاہانہ دے اتے ساڈی نظرہ وچ تیری شان و شوکت ذرے دے برابر بھی کوئی نہیں، کوئی حیثیت نہیں رکھ دی، چھلانگ لگا کے نبی دا یار رستم دے دربار دے اندر، رستم دے تخت دے اتے، فرمایا رستم اسلم تسلم، دو جملے دعوت دے، اسلم تسلم، ارے رستم اسلام قبول کر امن پا جائے گا۔ رستم نے کہا کون ہے، کدوں آئے، فرمایا آیا نہیں بھیجیا گیا، آیا نہیں بھیجیا گیا، کس بھیجیا، فرمایا اللہ دے نبی نے بھیجے، اللہ نے ساڑھے ذمے کم لا دیتا، امیر المومنین نے بھیجے، فرمایا اسی اللہ دے سفیر بن کے آئے ہیں، جیدوں دا میرے بھائیوں سی ایک جملہ بھول گئے ہیں، اسی اللہ دے سفیر ہے، جملہ اسی بلا دیتا ہے اس امت نے، اسی کہتے سفیر ہیں جی، تسی جان دیو سفیر کسے ملک دا ہوئے نا، اس سفیر دے پیچھے پورے ملک دی طاقت ہوندی ہے، ایک سفیر دے پیچھے، اس سفیر جس ملک دے پورے ملک دی طاقت اس سفیر دے پیچھے ہوندی ہے، فرمایا اللہ دا سفیر ہے، اسلم تسلم، نہ قبول کرا پھر، فرمایا جزیہ ٹیکس دے، نہ دما پھر، نبی دا یار کھڑا ہوئے ٹاکیاں اتارنی شروع کر دیتی ہیں، فرمایا میرا تیرا مقابلہ پھر تلوار نال ہوئے گا، صدہ ہو جا، کھڑا ہو جا، کیسے لوگ سی روب انہوں کہندن، لکھاں دی فوج کھڑی ہے رستم دی، اکیلا ترے تنہا، کوئی علم پڑھیا نہیں، کوئی عہدیدار نہیں، کوئی فوج پولیس کا کمانڈو نہیں، بکریاں چرواؤن والا نبی دا غلام رستم دا سامنے کھڑا ہے، تخت دے ڈٹ کے رستم تے کپ کپی تاری ہو گئی، اینو روب کے اندن میرے بھائیو دوست بزرگو،
اللہ دے نبی مسجد نبوی دے اندر تشریف فرما لے. اللہ دے نبی بیٹھے بیٹھے سامنے صحابی آئے, انہوں خریم بن اوس رضی اللہ تعالیٰ عنہ کیا جاندا ہے. اللہ دے نبی نے فرمایا خریم میں اپنے سر دی اکھاں نال دیکھدا پیا, ایک زمانہ آئے گا, ایک وقت آئے گا, ہیرا جگہ فتح ہوئے گی. اس ہیرا جگہ دی جدو فتح ہوئے گی, اس ہیرا جگہ دی شہزادی سفید کپڑے دے اندر, فرمایا سفید کالے کپڑے دے اندر سفید خچر دے اتے, فرمایا دوڑ دی پئیے, نام او دا شیمہ ہے, ہیرا مقام دی شہزادی ہے, میرے غلام اس جگہ نو فتح کرنگے. حضرت خریم بن اوس نے اتنا جملہ سنیا, موج جا کے فرمایا اللہ دے نبی او جڑی لونڈی دوڑ دی پئی ہے شہزادی, یا رسول اللہ مینوں دے دیو. اللہ نے فرمایا جا تینوں دیتی, ہلے کوئی فتح نہیں, کوئی نام و نشان نہیں. فرمایا میں سر دی اکھاں نال دیکھدا ہیرا جگہ فتح ہوئے گی, اوتھے جناب علی میرے غلام فتح کرنگے. ایک سفید کس گھچڑ دے اتے کالے رنگ دی عورت اوتھوں دی ملکہ شہزادی, فرمایا دوڑ دی پئیے, میرے غلام تو بچ کے ہوئی, نام دا شیمہ. حضرت خریم میں یا رسول اللہ مینوں دے دیو, فرمایا تینوں دیتی. حضرت عمر دا زمانہ آیا, علاقہ فتح ہویا, حضرت خالد بن ولید نے فتح کیتا. حضرت خریم بن اوس کہندے نے اس جنگ وچ میں شامل سی. واقعتاً جدہ اللہ دے نبی نے کیا سفید خچر دے اتے کالے لباس دے اندر ایک عورت ہے, اپنے گھوڑے نو دوڑا رہی ہے. میں گھوڑا جنگ چھوڑ کے, جنگ فتح ہو گئی ہے, دوڑ دی پئی ہے, میں صحابہ نو چھوڑ کے دے پیچھے گھوڑا دوڑایا, جا کے دے گھوڑے نو پکڑ کے لگام پکڑ کے فرمایا آ جا, تینوں میری باندی بنا دیتا گیا, باندی بنا دیتا گیا, میری باندی ہے. اور خالد بن ولید نے فرمایا خریم حلے مال غنیمت دا مال تقسیم نہیں ہویا, امیر المومنین نے تقسیم نہیں کیتا, تو کس طرح کہہ سکتا ہے تیری ہے. فرمایا خالد تو جانتا نہیں, اللہ دے نبی دے کول ایک دفعہ میں بیٹھا سی, اللہ دے نبی نے فرمایا سی, میں اللہ دے نبی کو لے لئی سی. فرمایا کوئی گواہ, انہاں لوگوں دے وچ محمد بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے سی. فرمایا خالد میں اس بات دا گواہ, اللہ دے نبی نے واقعتاً اسم دے دیتی سی, حالت اللہ دے نبی نے بتائی سی. خالد نے فرمایا جا لے جا. خریم اس باندی نو لے کے گھر آئے, شہزادی او دا بائی عبد البسی نامی اس عورت دا بائی, انہوں پتہ لگیا کہ میری بہن قید ہو گئی ہے. کچھ عرصے تو بعد لین واسطے آیا, پتہ چلیا کہ فلاں صحابی دے کولے باندھی. اس آ کے دروازے تے دستک دیتی, دروازہ کھٹکایا, سامنے نبی دا یار خریم بن اوس کھڑا. فرمایا کون؟ فرمایا میں نے پتہ لگے میری بہن تیرے ہاں قید ہے, تیری باندھی ہے, اسی شہزادے لوگ ہیں, میری بہن قید ہو کے آ گئی, حسن چند دنوں دا ختم ہو جائے گا, میری بہن کو آزاد کر دے, یہ بدلے جتنا مال لینا چاہنے لے لا, جو لینا چاہنے لے لا, جو منگنا چاہنے میں دین واسطے تیار, جتنی قیمت لینی ہے لے لا, انہوں آزاد کر دے. بات کہنے کا مقصد یہ تھا, سمجھونا ہے چاہنا سی کہ لوگوں شاید ساڑھے ذہنہ چھوئے گا, بڑی بڑی ڈگریاں حاصل کر لیاں تا ساڑھا روب پیدا ہوگا, اس چبے کبے دے اندر روب ہوئے گا, کار کوٹھی بنگلیاں چ روب ہوئے گا. دیکھنے نبی دا یارے, کوئی پڑھیا ہویا نہیں, کوئی تعلیم نہیں, سدھا سادہ انسان, بکریاں چرواؤن والا. حضرت خریم بن اوس انہیں کہا جتنا منگنا ہے مانگ, میں دواں گا, میری بہن کو آزاد کر دے. میری طرف دیکھنا, نبی دے غلام نے انج اشارہ کیتا. فرمایا اچھا اگر تو کہنے جتنا منگنا اتنا دے دے, اتنے 100 مینوں دے دے, اتنے 100 مینوں دے دے. گنتی بھی نہیں ہوندی, ساری زندگی بکریاں, سادہ انسان. فرمایا اتنے 100 مینوں دے دے, اتنے 100 درہم مینوں دے دے. اپنی بہن نو لے جاؤ جلدی جلدی, 10 100 درہم, 1000 درہم بنیا, 1000 درہم کٹ کے دیتا, اپنی بہن نو لے کے چلا گیا. دوسرے صحابہ نو پتہ لگا, فرمایا او اللہ دے بندے, تو دے کول لکھا بھی منگ لینا دین واسطے تیار سی, صرف 1000 درہم دے بدلے شہزادی دے دیتی, صرف 1000 دے بدلے شہزادی دے دیتی. جواب سننا نبی دا یار دا,
रौब कितने कि रुस्तम जैसे दरबार, कैसरो किसरा जैसे दरबार हिला के रख दिते, सुपर पावर ताकतां नूं हिला के रख दिता। जवाब सुनना, फरमाया मैनू पता ही नहीं सी भी एदे तो उत्ते भी कोई गिनती हुंदी है। मैनू पता ही नहीं भी एदे तो उत्ते भी कोई गिनती हुंदी। मैं कहा सब तो ज्यादा गिनती आ ही है। तो मैं कहा भी इन्ने मैनू दिरहम दे दे, इतने 100 दिरहम दे दे। मैनू पता ही नहीं। आज दे बच्चे नू भी, इतना बच्चा, छोटा जा बच्चा, वो भी इतों उत्ते जानदा। इतने सादा लोग। मेरे नबी ने फरमाया रौब वास्ते मज़ाइल बनाने की जरूरत नहीं। अरे रौब वास्ते जनाब आली कार कोठियां बंगले बनाने की जरूरत नहीं। रब्बे मुहम्मद की कसम अपना किरदार बना लो, ऐसा रौब आएगा, ऐसा रौब आएगा। फलस्तीन जो फतह किया ना 16 हिजरी के अंदर हजरत उमर ने फतह करने के मौके पर हजरत उमर ने जुमले कहे सी। हजरत उमर ने फरमाया अब्दुल्ला बिन रवाहा ने मुखातब है, फरमाया अब्दुल्ला असी जलील लोग सी, इस इस्लाम ने सानू इज्जत दी है। असी जलील लोग सी, इस इस्लाम सानू इज्जत दी है। मेरे भाइयों असी ये जुमले बोल गए हैं, असी ये जुमले बुला दिते। अज भी ये 3 गल्लां अपना लो, आज अमन भी आ जाएगा, खुशहाली भी आ जाएगी, रोह दबदबा भी पैदा हो जाएगा। पहली गल, असी सारे अल्लाह दे सफीर हैं। असी किहदे सफीर हैं जी? सारे बोलो जी, किहदे सफीर हैं? असी सारे किहदे सफीर हैं? अल्लाह दे सफीर हैं। नंबर 2, असी जलील लोग हैं। सानू इज्जत किस दिती है? सानू इज्जत किहने दिती है? इस्लाम इज्जत दिती है। साडी इज्जत इस्लाम अंदर है, साडी इज्जत दीन अंदर है। नंबर 3 जुमला, कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नास तामुरून बिल मारूफ व तनहौना अनिल मुनकर। फरमाया उम्मत निकाली गई है, बैठन वास्ते नहीं आई। ये उम्मत निकाली गई है। इस उम्मत का काम है दरवाजे दरवाजे ते जाके पैगंबर दा दीन पहुंचाना। इस उम्मत का काम है, ये निकाली गई उम्मत है। 3 जुमले अल्लाह दे नबी हज़रत उमर फरमा रहे ने, इन्हां 3 जुमलियां नूं पल्ले बन लो, याद कर लो ना। इस 3 जुमलियां नूं अपने सामने रखा करो, याद भी कीता करो, इधरों सुन के इधरों काढ़ ना दिया करो ना। पहली गल की, असी किहदे सफीर हैं जी? सारे नहीं बोल। असी किहदे सफीर हैं जी? अल्लाह दे सफीर है। साडी इज्जत किहदे विच है? इस्लाम विच है। नंबर 3, असी कुंतुम खैरा उम्मतिन दे मुसदाक है। असी निकाली हुई उम्मत है। इनू ख्वाजा मजूब अपने अंदाज कहते हैं। ख्वाजा मजूब कहते गैरों से क्या तवक्को, गैरों से क्या शिकायत, गैरों से क्या तवक्को, गैरों से क्या शिकायत, मौकूफ है हमी पे सूदों से या हमारा शायान शान मर्दा। ये नहीं है लोगों और घर ही में बैठ जाना मिसले जना हमारा। घरों में बैठ जाना, जना जन की जमा जन औरत को कहते हैं। ये शायान शान मर्दा, ये नहीं है लोगों घर ही में बैठ जाना मिसले जना हमारा। घरों में बैठना ये औरतों का काम है। अरे मर्द या मैदान में जिहाद में जजा करता है, सजा करता है, या फिर पैगंबर के दीन को फैलाते हुए सजा करता है। ये है मर्द की शान। जंगे यरमूक के अंदर इधर 60 खड़े हैं, इधर 60,000 खड़े हैं। इधर कितने हैं जी? सारे बोलो कितने खड़े हैं जी? 60। इधर कितने खड़े हैं जी? 60,000 खड़े हैं। तुम्हारी जुबानों से इसलिए निकलवा रहा हूं, जहनों में ये बातें बिठाओ। 60 आदमी 60,000 के मुकाबले में खड़े हैं। 5 आदमी गिरफ्तार होते हैं। सहाबा 5 गिरफ्तार हुए। वापस जाने वालों को खालिद बिन वलीद ने फरमाया अब्दुल्ला जाओ वापस, मैं जाता हूं, 5 को छुड़ाने के लिए जा रहा हूं। 5 को छुड़ाने का खालिद अकेला, फरमाया अकेला जाऊंगा। उसने कहा नहीं, तादाद बहुत ज्यादा है दुश्मन की, कुछ साथी ले जा साथ। 1 या 2 साथियों को साथ लिया। ये अकेले खालिद बिन वलीद चले गए, 2-3 साथियों को साथ लिया। वहां पर पहुंचे, बहान अरमी बादशाह था, उसने ये फौज भेजी हुई थी, बड़ी फौज थी उसके पास। 5 लाख फौज उसके दरबार के अंदर मौजूद रहा करती थी।
बहान अरमनी के पास हज़रत खालिद बिन वलीद जाते हैं, उसे पता चला खालिद आ रहा है। खालिद के फतूहात से वाकिफ था, जानता था। उसने ना रास्ते के अंदर रेशम का कलीन बिछा दिया कि खालिद आ रहे इस्तकबाल के लिए, रेशम का कलीन बिछाया है। खालिद बिन वलीद जाते हैं, खालिद बिन वलीद ने जाते ही कहा उठाओ कलीन, इसको, इस कलीन को उठाओ। खालिद क्या हो गया? ये तुम्हारे लिए बिछाया है, तुम्हारे इस्तकबाल के लिए बिछाया है। खालिद बिन वलीद का जुमला सुनना, मैंने कहा इज्जत इस्लाम के अंदर है। खालिद बिन वलीद ने कहा उठाओ कलीन। अरे ये दरबार तुम्हारे है, हुक्म नबी के गुलामों के चलेंगे, उठाओ कलीन। क्यों? फरमाया हमारे नबी ने रेशम के ऊपर बैठने से मना किया, उठाओ कलीन। कलीन उठाया दिया जाता है। आगे बढ़ते हैं, आगे बढ़ के सोने और चांदी की कुर्सियां लगी हुई थी। कहा कुर्सियों पे बैठो, उठा के यूं कहा उठाओ कुर्सियां। नीचे फर्श पे बैठने लगे ना खालिद बिन वलीद। खालिद की तुम्हारे लिए कुर्सियां रखी हैं। मेरे भाइयों, अपने अंदर इस्लाम की गैरत पैदा करो। अरे मुसलमान ने अपनी गैरत खो रखी है, ये गैरत थी। फरमाया उठा कुर्सियां। हमें सोना चांदी अजीज नहीं है, हमें नबी की बात अजीज है। अल्लाह के नबी ने सोने चांदी के इस्तेमाल करने से भी मना फरमाया है। उठा कुर्सियां। कुर्सियां उठा दी जाती है। खालिद बिन वलीद जमीन पे बैठे। उसने कहा खालिद नीचे बैठोगे? खालिद बिन वलीद ने कहा मिनहा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिनहा नुखरिजुकुम तारतन उखरा। अरे इसी मिट्टी से पैदा किए गए हैं, इसी मिट्टी में जाएंगे, इसी मिट्टी से दोबारा उठाए जाएंगे, इसी पे बैठेंगे। सामने बैठे हैं। और मैं खालिद क्यों आए हो? कहा हमारे कैदियों को छोड़। कहा कुछ बात तो कर। खालिद कुछ बैठ के बात कर लेते हैं, बात तो कर यार, कोई हमारा ऐसा तरीका है हम मिल के रह लें? फरमाया हाँ है। क्या है? फरमाया अस्लिम तस्लम, अस्लिम तस्लम, इस्लाम कबूल कर ले, इस्लाम कबूल कर, अमन में आ जाएगा। अगर ना कबूल करूं तो फिर? खालिद बिन वलीद ने कहा अगर तूने ऐसा न किया और हमारे कैदियों को भी न छोड़ा और टैक्स भी न दिया, मैं अपने सर की आंखों से देख रहा हूं, तेरे गले के अंदर रस्सी डाल के इस तख्त से घसीटता हुआ अमीरुल मोमिनीन के कदमों में लाके फेंक दूंगा। उसने जुमला सुना ना, इतना सख्त जुमला, उसे गुस्सा आया। उसने फौज को इशारा किया पकड़ो इनको। खालिद बिन वलीद ने साथियों से कहा अल्लाह हाफिज, हौज़े कौसर पे मुलाकात होगी। यूं तलवार म्यान से निकाली, कहा बैठ जाओ। खालिद क्या हो गया? बैठ जाओ। साथ इसका लहजा बदल गया। खालिद बैठ बैठ बैठ, हौज़े कौसर पे मुलाकात होगी। जुमला मैं तू नहीं समझे, बहान समझ गया था क्या कह रहा है। इसने अपनी मौत को गले से लगा लिया है, मौत का सौदा कर लिया है। बस अब हौज़े कौसर पे मुलाकात हो। क्या बैठ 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 बैठे हैं। क्या चीज थी यार, 5 लाख फौज खड़ी है, अकेले गुलाम साहबी, नबी का गुलाम, हालात के कदमों में कलंदर नहीं गिरता, टूटे जो सितारा तो जमीन पर नहीं गिरता। अरे गिरते हैं बड़े शौक से समुंदर में दरिया, लेकिन किसी दरिया में समुंदर नहीं गिरता। अकेला नबी का यार है, नबी का गुलाम है, लेके जाएंगे। आज लोग कहते हैं जिन काफिरों से नरमी करो, इनसे नरमी करो। कुरान कहता है शिद्दा वलल कुफार, अरे आपस में नरमी करो, काफिरों से सख्ती करो, अपने अंदर गैरत पैदा कर लो, इस्लामी गैरत पैदा कर लो। ये पैगाम दिया हमने जी मरज़इयों से नरमी करो, इसका नतीजा भुगत रहे हम। इचरवाल की ज़मीनें अब उनके कब्जे के अंदर आ चुकी हैं। ठेका इचरवाल की ज़मीनों पर मिर्ज़इयों के पास है, लोले कांडीवाल का इलाका मिर्ज़इयों के पास है। नरमी बरतो और बरतो नरमी। कुरान कहता है शिद्दा उलल कुफ़ार, अरे इनके साथ, काफिरों के साथ सख्त रवैया इख्तियार करो। ये इस्लाम की गैरत है। जब तक ये गैरत थी, अगर यकीन नहीं आता अपने पड़ोसी मुल्क अफगानिस्तान को देख लो।
1 سال پورا ہوا فتح کا، اعلان کیا انہوں نے، کیا اعلان کیا؟ اللہ اللہ اللہ۔ 1 سال کے بعد اعلان کیا کہ الحمدللہ 1 سال فتح کا پورا ہو گیا اور ہمارے ملک کے اوپر کسی ملک کا ٹکے کا بھی قرضہ نہیں ہے، ہم نے کسی ملک کا 1 روپیہ بھی نہیں دینا۔ یہ غیرت ہے اسلام کی، یہ غیرت ہے اسلام کی۔ اب ان کو سکھاؤ جا کے بھی نرمی کرو۔ یہ سختی کے ساتھ انہوں نے یہ کیا ہے، غیرت پیدا کی ہے۔ اپنے اندر اسلامی غیرت پیدا کر لو، آپس میں رحم دل ہو جاؤ، آپس میں نرم ہو جاؤ۔ اسی الٹا کام کر دیں، آپس سے کسی کے گربان پڑے جی یہ سنی ہے، اے جی وہابی ہے، فلاں ہے جی فلاں ہے، یہ کافرہ نال نرمی کرو۔ قرآن کہتا ہے رحماء بینہم، آپس میں نرمی رکھو اور غیروں کے لیے سخت ہو جاؤ۔ اشداء علی الکفار، اگر اسلام کی عزت چاہتے ہو میرے بھائیو دوستو بزرگو، پھر اگر تم چاہتے ہو، اللہ کے نبی نے فرمایا آخری بات، یا رسول اللہ یہ رعب ختم کیسے ہو گیا؟ میرے نبی نے فرمایا 4 کاموں کی وجہ سے اس امت کا رعب ختم ہو جائے گا۔ اگر یہ 4 باتیں آ گئی، فرمایا اس امت کا رعب ختم ہو جائے گا۔ 4 باتیں کون سی ہیں؟ 4 باتیں کون سی ہیں؟ پہلی بات فرمایا اللہ والوں کی نفرت تمہارے دلوں میں پیدا ہو جائے گی، اللہ والوں سے نفرت کرنا شروع کر دو گے، یہ پہلی علامت ہے۔ دوسری علامت رشوت کا لین دین عام ہو جائے گا، لوگ رشوت دیں گے، نام تبدیل، جی ہدیہ ہے جی، یہ چائے پانی ہے جی، یہ بچوں کی عیدی ہے جی، یہ سارے نام ہے میرے بھائیو، رشوت ہے۔ شراب کو زمزم کی بوتل میں ڈال کے پلا دو تو وہ زمزم نہیں بنے گا، شراب ہی رہے گا، وہ شراب ہی رہے گی، حرام ہی رہے گی۔ دوسرا کام رشوت کا لین دین ہو جائے گا۔ تیسرا کام اللہ کے نبی نے فرمایا اللہ اور اس کے رسول کے وعدوں سے اعتماد اٹھ جائے گا۔ اللہ رسول کے وعدوں سے کیا ہو جائے گا جی؟ اعتماد اٹھ جائے گا۔ تیسرا کام یہ کر بیٹھے گی، اور چوتھا کام فرمایا یہ امت اپنے اکابرین کے اوپر کیڑے نکالنے شروع کر دے گی، اکابرین پہ اعتماد خراب کر لے گی۔ یہ 4 کام میرے نبی نے کہا ہے، اگر یہ 4 کام تمہارے اندر آگے، سمجھو تمہارا رعب ختم ہو جائے گا، دبدبہ ختم ہو جائے گا۔ اگر یہ 4 کام تمہارے اندر نہ پائے گے، پھر ایک غلام ہوگا، سامنے بادشاہ کھڑا ہے، ادھر نبی کا غلام بکریاں چروانے والا کھڑا ہے، ڈٹ کے کھڑا ہے، آنکھوں میں آنکھیں ڈال کے کھڑا ہے اور اعلان کر رہا ہے۔ عشق جب سکھاتا ہے آداب خود آگاہی تو کھلتے ہیں غلاموں پر اسرار شہنشاہی۔ عشق جب سکھاتا ہے آداب خود آگاہی، دعا ہے کہ اللہ کی ذات ہم سب کو جو باتیں کی گئی ہیں اس پہ عمل کرنے کی توفیق عطا فرما دے۔ اللہ کی ذات ہم سب کو ایمان کی حفاظت فرمائے۔ وما علینا البلاغ المبین۔